اے ویکھو ہجر بھی تے پھر العشق نار العشق نور. بزرگ فرماندے نے عشق ہی آگے تے عشق ہی نور ہے. عشق ہی ساڑدا ہے تے عشق ہی ٹھاردا ہے. آخنا ذرا محبت نال سبحان اللہ. عشق ہی ساڑدا ہے تے عشق ہی ٹھاردا ہے. میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں وہ کی گلاں سن کدے میرے آقا کریم دی جدائی دے اندر او حضرت مولانا عبد الرحمن جامی لکھیا کدے محبت برا انداز نسیمہ جانب بطحا گزر کن زیہوا لم محمد را خبر کن. اے ویکھو یہ او دا ہی ترجمہ ہے نا. ان التیاری حسبا یومن الى ارض الحرم. حضرت پیر سید امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دا قصیدہ ان التیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روضتا فیہا النبی المحترم. یہ او دا ہی ترجمہ ہے. اے انہا دکھ اینا روندے سن حضرت مولانا عبد الرحمن جامی کہ لکھ دے نے سیرت نگار آپ دی سیرت نگار لکھ دے نے کہ جس جگہ تے آپ بیٹھ کے نعت شریف لکھ دے سن نا او زمین پولی ہو جاندی سی آپ دے آنسواں دے پانی نال. یارو ایک گل اے نوجوان بھی بیٹھے ہو ایک گل اپنے سینے تے ہاتھ رکھ کے میری سن کے تے جواب دیا جے اسی دنیا دے پیار وچ رو لیا بڑا رو لیا. اسی اپنی خواہشات منوان واسطے رو لیا. دنیا داری دی محبت کسی نے کیا جی مینوں اینے کلے چو اینی نکلدی سی اینی نکلدی تے اکھاں میں چاسو. سوچئے کہ یار ساڈے دل وچ کی چیز نے گھر بنایا ہے. اللہ دے ولی دنیا دے پیار وچ نہیں سی روندے جدوں بھی روندے سن سٹ عشق دی لگدی سی تے محبوب دا نام لے کے روندے سن. اچھا ایک گل اور دساں اے بھی بزرگاں نوں تے پتہ ہے سلسلے والے حضرات نوں تے پتہ ہے لیکن جڑے لوگ نویں آئے نے انہاں دے علم وچ اضافہ اس گل دا کرن لگا واں. اے نہ کوئی سمجھے کہ عشق دے وچ رونا تکلیف ہے. خدا دی قسم عاشق نوں اُنی دیر تک مزہ ہی نہیں آوندا جنی دیر تک محبوب اونوں تڑپاندا نہیں ہے. آئے آئے یہ کیا تماشا رچا رکھا ہے صاحب صاف چھپتے بھی نہیں سامنے آتے بھی نہیں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق آستانہ یا سخی جان محمد محب الفقراء. زندہ باد زندہ باد. سمجھ آ رہی ہے؟ تو میں بات عرض کر رہا سا کہ حضرت مولانا عبد الرحمن جامی آپ جدو نعت شریف لکھ دے سن سرکار دی تے اینا روندے سن کہ زمین تر ہو جاندی سی پولی ہو جاندی سی. اتھے پیر رکھیا جاندہ سی تے پیر کھب جاندہ سی. یہ محبت دا عالم ہے. تے اگو جواب کی ملیا پھر ہائے ہائے کلام لکھیا استغاثہ لکھیا اپنی حالت بیان کی تھی فارسی دے اندر. حضور علیہ السلام دی بارگاہ دے وچ عرض کردے نے تنم فرسود جان پارا ہجران یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے ہجر وچ میری جان تے ٹوٹے ہو گئی. تنم فرسود جان پارا ز ہجراں یا رسول اللہ دلم پج مردہ آوارا ز عیسیاں یا رسول اللہ. عرض کردے عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تسی میرے گھر میرے غریب خانے تے تشریف لے آؤ فدائے نقش نالینت
کنم جان یا رسول اللہ، یا رسول اللہ میں اپنی جان تواڈے نالین دے نقش تے نہیں، جملے دی ذرا لطافت لو، لطف لو، نالین تے جان قربان کرنا ہے اگلی گل ہے، جتھے تواڈے قدم مبارک نال لگن والے جوڑے لگن گے اوتھے جڑا نشان بنے گا میں اندے تے بھی اپنی جان قربان کرتے ہیں۔ آیا فدائے نقش نالینت کنم جان یا رسول اللہ، انج لکھیا، قصیدہ لکھیا تے دل وچ خیال سی کہ ایتھے نہیں، اے جڑے سمجھو یار میں کی عرض کرن لگا، اے جڑا میں دکھ لکھیا ہے نا سرکار، میرا عقیدہ ہے کہ ایتھے بھی سن دینے، پر میرا دل کردا ہے کہ میں محبوب دے روزے تے جا کے سناواں۔ ہوئے ہوئے ہوئے، یہ جڑا کلام لکھیا ہے نا، یہ میرا دل کردا ہے میں آقا کریم علیہ السلام دی بارگاہ دے وچ حاضر ہو کے سناواں، اپنے حال و زار حضور دی بارگاہ دے وچ حاضر ہو کے سناواں۔ یہ واقعہ بہت طویل ہے، تانوں پتہ ہے، حضرت مولانا جامی ہجر دے اندر روندے روندے قافلہ آپ دے گھر دے اگوں نکلیا مدینہ پاک دا، چل پے مدینہ شریف دی طرف، وقت گزردا جا رہے ہیں، انتظار ہے عاشق نو کدوں آوے گا مدینہ، کدوں آئے گا مدینہ تو رسول، عاشق رسول انتظار کر دینے پئے۔ قافلے والے نے دسیا جامی ہن 3 راتاں دا سفر رہ گیا وے، 3 راتاں دا سفر رہ گیا وے، مدینہ پاک پہنچن والے ہاں، نبی پاک علیہ السلام دے روضہ اقدس سے حاضری جا کے دینی ہے۔ حضرت عبد مولانا عبد الرحمن جامی فرما دینے، رات روندیاں روندیاں نکلی، رات روندیاں روندیاں نکلیے، اگوں سفر کر دینے پہ دوسری رات آئیے، جدوں تھوڑا جہا سفر رہ گیا، اگوں ایک بندہ آیا جنوں خواب دے وچ نبی پاک علیہ السلام دا دیدار نصیب ہویا ہے۔ بعض نے لکھیا ہے کہ امیر مدینہ سی، مدینہ پاک دا اس وقت جڑا امیر سی او سی، انہیں آ کے اپنا خواب سنایا، کہن لگا قافلے والے تاڑے وچ جامی کون ہے؟ حضرت مولانا عبد الرحمن جامی فرما دینے مینوں جامی کہندے نے، انہیں کیا میں نبی پاک علیہ السلام دا پیغام لے کے آیا ہاں، مینوں آقا کریم علیہ السلام دا دیدار نصیب ہویا ہے۔ حضرت عبد الرحمن جامی فوراً خوشی دے نال کھڑے ہو گئے، آپ نے فرمایا دس میرے سونے دا کی پیغام ہے؟ غش کھا کے زمین تے ڈگ پے ادوں جدوں پیغام سنیا ہے، فرمایا دس میرے یار دا کی پیغام لے کے آیا ہے؟ کہن لگا تیرے محبوب دا پیغام ہے کہ جامی نو کہہ دیو میرے روزے تے نہ آوے، جامی نو کہہ دیو میرے روزے تے نہ آوے۔ ایو گل جے جنوں میں کہنا وا کہ محبت والے ہمیشہ محبت دے اندر پکا کر دینے۔ حضرت عبد الرحمن جامی غش کھا کے زمین تے ڈگے، لوگاں نے چکیا پانی پلایا، جدوں حالت سنبھلی ہے پھر آپ نے ایک اور اختیار پیش کیتا ہے، آپ نے فرمایا انج کرو قافلے والے کوئی وڈا ٹرنک لے کے، کوئی وڈا صندوق لے کے مینوں اون دے وچ پا کے اگے لے چلو۔ کتاباں دے اندر آندا ہے پھر امیر آ گیا، پھر پیغام لے کے آ گیا، کہندا جامی کون ہے جنوں بکسے دے اندر بند کیتا جے، مینوں پھر آقا دی زیارت نصیب ہوئی ہے۔ آپ نے فرمایا ہے بکسے دے اندر بند ہو کے آ رہا وے، انہوں جا کے کہہ دے تیرے محبوب دا حکم نہ آویں، تیرے سونے دا حکم ہے، تیرے محبوب دا حکم نہ آویں۔ پھر غش کھا کے زمین تے ڈگے نے، اوندے پیری پہ گئے نے، فرماندے نے بار بار پیغام لے کے آن والیا، ایک میرا بھی سنیڑا لے جا، ایک میری بھی عرض لے جا، جا کے میرے سونے نو آخ سونیا میں کیویں نہ آواں، آقا میں تے بڑے دکھ لے کے آ رہا ہاں، میں تے بڑیاں
دیاں گلاں کرن آ رہا واں سونیا میرے کولوں کی غلطی ہوئی ہے آقا جے کوئی غلطی ہوئی ہے تے معافی عطا فرما دیو سونیا میں رہ نہیں سکدا تیرے بن میرے آقا ساڈا نہیں او گزارا گناہگاراں دا کا بس تو ہی سہارا مینوں بھائی رحمت علی نے حکم کیتا سی کہ ہجر بیان کرنا ہے تیرے بن اے ہجر ہے میں عرض کر رہا ہوں تیرے بن میرے آقا او سونیا مایا او سانولا تیرے بن میرے آقا پڑھو ذرا تیرے بن میرے آقا ساڈا نہیں او گزارا گناہگاراں دا آقا بس تو ہی او سہارا اب آب سلسلہ دے نظر کرن لگا وہاں چنگی یا مندی چنگی یا مندی میں جے ہووی جئیاں آئے ہائے سونیا آئے ہائے جے صوفی آلے الفاظ استعمال کریے او مٹھڑا سانولا عربیہ ڈھولنا چنگی یا مندی میں جے ہووی جئیاں چنگی یا مندی میں جے ہووی جئیاں دل تڑپا دین والا جملہ لگیاں توڑ نبھاوی تیرے پلے جو پیاں حضرت مولانا عبد الرحمن جامی باہر نکلے فرمایا انہوں جا کے میرے محبوب نو میرا پیغام میری بھی عرض جا کے سنا دے سونیا کی غلطی کی ہوئی ہے اساں تے کئی روپ وٹائے اساں تے کئی روپ وٹائے سونیا تیرے ویکھن لئی غلطی کی ہوئی ہے ادھروں چلا گیا دوبارہ پھر انہوں دیدار نصیب ہویا ایک روایت دے اندر یہ بھی گل ملتی ہے کہ حضرت مولانا جامی نو قید کر دیتا گیا تے پھر خواب دے اندر دیدار ہویا ایک کوئی قید کرن والا تے نہیں انہوں تسی کا دیاں قیداں پہ دیندے ہو انہوں تے میں بڑی دیر دا قید کیتا ہویا ہے آئے آہا انہوں تے میں بڑی دیر دا قید اچھ لے لے تسی نہ قید کرو جدوں آخری پیغام ملے آئے جامی واپس چلا جا تینوں نہیں دا اندر آن دی اجازت اگے آن دی اجازت نہیں ہے مدینہ الرسول ہے اس شہر دے اندر داخل ہو گئے نے جدوں واپس مڑ دینے پہ ایتے ویکھ کے کوئی مڑے تے مڑن نو دل نہیں کردا پھر او دیوانہ کیویں مڑیا ہوے گا جنہیں پند بھی کٹ لیا ہے سفر دیاں اصائب تے مصائب تکلیفاں بھی برداشت کر کے راتاں دے جگراتے کٹ کے عشق دے اندر آئے نے نبی پاک علیہ السلام دا آخری پیغام ہے فرمایا جامی نو کہہ دیو واپس مڑ جائے جملہ سنیا جے ہجر دا بھی مزہ آ گیا عشق دا بھی مزہ آ گیا محبوب بنان دی بھی چاسا گئی حضرت جامی فرما دینے میں نو پیغام ملیا میرا رونا ہاسے وچ بدل گیا میرا رونا ہاسے وچ بدل گیا مسکراہٹ وچ بدل گیا پیغام کی سی فرمایا جامی پریشان نہ ہو تیرے کولوں کوئی غلطی نہیں ہوئی جدی وجہ تو تینوں منع کیتا جا رہا وے منع کیوں کیتا جا رہا وے جڑے تو شعر لکھے نے انہاں وچ درد نہ وے اگر تو میرے دربار تے آ کے پڑھ دیتے
مینوں قبر مبارک وچوں نکل کے سینے نال لانا پینا آئے ہائے قبر انور دے وچوں نکل کے تینوں سینے لانا پینا ہے وہ بھی تے درد سی نا جڑا قبول ہویا خدا دی قسم تے انج دا قبول ہویا کہ محبوب نے قبول فرما لیا